صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ گزشتہ جمعۃ المبارک نو ربیع النور شریف دے حوالہ نال احباب حضرت سیدہ امہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالیٰ عنہا دا تذکرہ سماعت فرما رہے ہیں۔ گزشتہ جمعۃ المبارک آپ احباب نے سماعت فرمایا کہ کس طرح امہ حلیمہ دے حالات سن، کس طرح حضرت امہ حلیمہ رضی اللہ تعالی عنہا مکہ شریف تشریف لے آئیاں اور نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے اپنی گودی وچ بھر کے اپنے بنو سعد قبیلے چ لے گئیاں۔ امہ حلیمہ رضی اللہ تعالی عنہا سید عالم صلی اللہ علیہ وسلم نے لے کے جدو اپنے گھر تشریف لے کے گئیاں، سیرت نگارہ نے امہ حلیمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دا نقشہ اپنی کتب دے اندر تحریر فرمایا، اور میں الحمدللہ اپنی اکھیاں نال دیکھ کے آیا کہ او امہ حلیمہ رضی اللہ تعالی عنہا دے 3 گھر دے کمرے نے۔ ایک کمرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے، ایک حضرت امہ حلیمہ تے عبد شوہر دے، ایک کمرہ امہ حلیمہ دے بچیاں دے۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم جدو امہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا دے بنو سعد قبیلے تو تشریف لے کے گئے، حالات ایسن کے سارے علاقے دے اندر کہتے بارش نہیں ہو رہی، سبزہ نہیں اگ رہا، مگر جو ہی امہ حلیمہ رضی اللہ تعالی عنہا نبی پاک نو اپنے گھر لے کے تشریف لے گئیاں، حالات بدل گئے، میرے نبی دے قدم مبارک لگے، امہ حلیمہ رضی اللہ تعالی عنہا دے بھی حالات بدل گئے، پورے علاقے تے قبیلے دے بھی حالات بدل گئے، غریبی دے جگہ امیری آگئی، دکھاں دی جگہ سکھ آگئے، سکے دی جگہ سبزہ آگیا، بھوکاں دی جگہ اللہ رب العزت نے رزق وافر عطا فرما دیتا۔ کوئی کسی تے احسان کرے تو او دے احسانات دا بدلہ او دے احسان دے بعد دیتا جان دے۔ حل جزاء الاحسان الا الاحسان، اللہ نے فرمایا کہ کیا احسان دا بدلہ احسان دے علاوہ بھی کچھ ہے، احسان دا بدلہ صرف احسان ہے۔ کوئی احسان کرے تو دا بدلہ پھر ادا کیتا جاندہ ہے، او دے بدلے چے احسان کیتا جاندہ ہے۔ اجے امہ حلیمہ سرکار نو گھر لے کے گئیاں نے، اجے پالیا نہیں، دودھ پلایا نہیں، خدمتہ کیتیاں نہیں، میرے نبی نے آؤں دے امہ حلیمہ دے ویڑے قدم رکھیا، سارے احسانہ دے بدلے پہلے ہی ادا کر دیتے۔ دن پھر گئے امہ حلیمہ دے سرکار دے قدم رکھ دے، اجے خدمتان دا آغاز نہیں ہویا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے احسانات دے سارے بدلے پہلے ہی ادا فرما دیتے۔ امہ حلیمہ رضی اللہ تعالی عنہا جدو سرور کائنات نو اپنی کلی چلا کے گئیاں، میں آپ احباب نو سیرت نگارہ دیا تقریباً تمام کتب دا نچوڑ واقعات چند عرض کرنے نے وقت دی قلت پیش نظر۔ امہ حلیمہ رضی اللہ تعالی عنہا جدو نبی پاک نو گھر لے کے گئیاں، ساری رات لوری دیں دیاں رہیاں، لیوی دے کے سولان دیاں رہیاں۔ امہ حلیمہ دی جڑی ہمسائی سی او امہ حلیمہ دی سکی پہن سی، انہاں دا نام سی حضرت خولہ رضی اللہ تعالی عنہا۔ صبح حضرت خولہ امہ حلیمہ کو لا کے تے پوچھ دیا نہیں، حلیمہ تیرے کل تے اتنے پیسے نہیں سنوں دے کہ رات نو دیوے چا تیل پا کے بال لویں تے ساری رات دیوائی بالدہ رہا تیری کلی چی۔ امہ حلیمہ حضور دے چہرے تو کپڑا چاہ کے فرما دیا نے، خولہ جدو دا محمد آیا نا میں دیوائی بالنا چھڑ دیتا آئی ہے، اس سراج منیر آدھے چہرے دا نور ہے، اس سرکار دے رخ انور دا نور ہے۔ گرامی قدر حضرات، حضرت علامہ قاضی ثناء اللہ پانی پتی مظہری تفسیر مظہری دے اندر آپ ارشاد فرما دیں کہ امہ حلیمہ فرما دیا میں کسی کمرے چ جانا تے اندھیرا ہونا نا تے امہ حلیمہ حضور نے 4 طریقے نال آوازاں دے دیا ساری۔ امہ حلیمہ نے پہلی آواز دینی مکی محمد،
مطلبی محمد، قریشی محمد، ہاشمی محمد، سرکار نے تشریف لے آنا تے اما حلیمہ نے کہنا حسونیا آدھر دروازے چ کھڑے ہو جا جی، کمرے دے دروازے چ. اور قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرما دیں جدو حضور اجے گودی چ سننا تے اما حلیمہ فرما دیئے کمرے چ اندھیرا ہوندا سی تے میں چک کے حضور نو لے جاندی ساں تے چانن ہو جاندا سی. اور اے بچپن دے واقعات نہیں ساری حیات طیبہ صحابہ ویکھن والے بھی فرماندے نے کہ کأن الشمس تجری فی وجہ ہی، صحابہ بھی فرماندے نے کہ انج لگدا سی جی میں سورج محمد دے متھے وچ چمکدا ہے. سرکار دے چہرہ انور دیاں شعاواں دیواراں تے انج پیندیاں سن جی میں سورج دیاں کرنا پیندیاں نے. سیرت نگاراں نے فرمایا کہ پورے اما حلیمہ دے علاقے چوں کستوری دی خوشبو آنا شروع ہو گئی، کستوری دی خوشبو آنا شروع ہو گئی. اور میں اکثر تقریر چکرنا کہ میں جدو بھی اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دے گھر دی زیارت کرن گیا نا، میں دوستانوں اتھے جا کے کہنا اتھے لمبے لمبے سانس لیا کرو، اتھے میرے نبی دے ساواں دی خوشبو ہے. اما حلیمہ دے گھر سرکار آئے، سارا علاقہ کستوری دی خوشبواں دے نال مہک گیا. سرکار کی آئے انج جمیں خدا دیاں رحمتاں بھی میرے نبی دے نال ہی آ گئیاں. نوجوانوں اما حلیمہ کو 7 بکریاں نے، اما حلیمہ فرما دیا نے حالت ہے کہ بکری ایک بھی دودھ نہیں دیں دی. کملی والے آئے اما حلیمہ کو 700 بکریاں ہو گئیاں، اگے ایک دودھ نہیں دیں دی، ہن ایک نہ دودھ دیں دی ہے، پانڈے مکھ جاندے نے دودھ مکھ دائی. شام ہوئی نا جدو پہلے دن سرکار نو لے کے گھر آئے، اما حلیمہ دے خامد حضرت حارث سعدی رضی اللہ تعالی عنہ آپ فرمان لگے شام ہو گئی تے میں اپنے وقت دے مطابق بکری دا دودھ دھون گیا نا تے آپ فرماتے نے میں برتن رکھ کے جوں دودھ دھون لگا، میرے برتن مک گئے تے بکری چو دودھ نہ مکے. برکتہ ہو گئیاں میرے نبی دے آمد دیاں. 700 بکریاں ہو گئیاں. گرامی قدر حضرات، اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دا اپنا بچہ جدا نام عبداللہ ہے، وہ بھی تقریباً حضور دے ہم عمر سن ظاہری طور تے، مگر اما حلیمہ رضی اللہ تعالی عنہا ہونا اپنے پتر نو چک دیا ہی نہیں. اپنے پتر نو یا تے شیمہ سنبھال دی تے یا انیسہ سنبھال دیئے. اما حلیمہ ہر ویلے سرکار نو گودی چکے بیٹھے رہنا، ہر ویلے سرکار نو گودی چٹھا کے اپنے محبوب نو لوریاں دے دیا رہنا. اما حلیمہ کل 700 بکریاں. آپ فرما دیا کہ دن میں بیکھیا کہ پگوڑا میں دیوار دے نال لگائے تے حضرت علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ الخصائص الکبریٰ جو فرما دینے کہ سرکار دا جھولا خود ہی جھولتا رہندا سی. جبریل آئے جھولا جھولائے لوری دے کے سلان، سو جا رحمت عالم دو جگ کے سلطان. جبریل آ کے میرے نبی دا جھولا جھولاوے. گرامی قدر حضرات اما حلیمہ فرما دیا دیوار دے نل پنگھوڑا تے جھولے پیا تے میں نو انج لگا جی میں دیوار ڈگن لگی ہے. آپ فرما دیا میں دوڑی گھبرا کے پنگھوڑا سائیڈ تے کرا کدھر دیوار میرے محبوب تے ڈگ نہ جاوے. فرما دیا میں پنگھوڑے چچو کے جو ہی سرکار نو ادھر کیتا نا تے دیوار آپ ہی سیدھی ہو گئی تے دیوار بچو آواز آئی میں کوئی ڈگن لگی سا، میں تے چمن لگی سا، میں کوئی ڈگن تے نہیں سانا لگی، میں تے چمن لگی سا. اما حلیمہ فرما دیا ہن میں عجیب واقعات ویکھ رہی ہاں. اما حلیمہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا انہیں جی میں بچے روندے نے کملی والے روندے ہی. اما حلیمہ فرما دیا نے بچپنے پر بچپنا کوئی نہیں ہے، بچپنے پر بچپنا کوئی نہیں. اما حلیمہ فرما دیا نے جی میں بچے بسترہ تے پیشاب کر دینے، بستر پلید کر دینے نہیں، ماما دی گودی چ پیشاب کر دیندے نہیں. فرما دیا میرے محمد دیاں عادتیں وکھریاں نے. آپ فرما دیا جدوں آپ دے پیشاب دا ویلا ہوندا ہے، فرما دیا نے اپنے ویلے تے پیشاب فرما دے نے. نبی کریم بول براز بستر تے بھی نہیں کردے، بستر بھی خراب نہیں ہوندے. فرما دیا نے ماں دی گودی بھی خراب نہیں کر دے.
کیونکہ دسیا میں تے ماواں دیاں گودیاں آباد کرنا آیا ہوں میرے آقا دی امی حضرت اما ختمت حضرت اما حلیمہ فرما دیاں نے میں اکثر ویکھنی ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم شور بھی نہیں کر دے رولا بھی نہیں پا دے فرما دیا نے شرم نہیں حیا نہیں کدے آپ دے جسم تو کپڑا ہٹ جاندا ہے فرما دیا سرکار اچھی آواز نال اس ویلے روندے نے جدو جسم مبارک بے پردہ ہو جاندا ہے فرما دیا میں دوڑنی ہاں کہ میں پردہ کر دے وہاں پر میرے جان تو پہلے انج لگ دے جویں کسے فرما دیا میں حضور نو ڈھانپن واسطے قریب جانی ہاں تے میرے جان تو پہلے کوئی کاج دیندا ہن قدرت انتظام دیکھو اپنے محبوب دی پرورش کی میں کیتی جاری بچپن ہے پر بچپنا نہیں بچپنا نہیں اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دیاں نا آنڈ گوار دیاں عورتاں آئیاں اما حلیمہ کل وہ جڑیاں نو عورتاں اما حلیمہ دلال مکے تو بچے لے کے آئیاں سب آکے کٹھیاں ہو کے کہہ لگی حلیمہ ساڑھے پنڈ ایک کوئی پانی دا کنواں تے اسی بھی بچے لے کے آئیاں تو کپڑے تے پیشاب کر دینے کپڑے پوتڑے بستر خراب ہو جاندے تے اسی کٹھیاں ہو کے اس کنویں تے روزانہ کپڑے دھومر جانیاں آج بھی وہ کنواں اما حلیمہ دے گھر دے بالکل قریب موجود ہے آج بھی پانی موجود ہے آج بھی وہ دے کول انجیر دے پودے لگے نے الحمدللہ میں انجیر بھی تو ہر سال کھا کے آنا پچھلے سال جدو گئے تھے اردو تے دکان بھی موجود سی ماشاءاللہ بڑا ماحول بن گیا اس سال تے سب کو شہید کر دیتا گیا معاذاللہ گرامی قدر حضرات حکومے دیئے اتے عورتاں روزانہ کپڑے دھومن جاندیاں تے اما حلیمہ نو کہہ لگیاں اسی روز جانیاں تے تو نہیں آؤں دی اما حلیمہ فرما دیا میں نو کدے لوڑ ہی نہیں پہی تے تسی نا سبحان اللہ گھر جا کے ہی بولے آ جائے ہاتھ نہیں چکنا شہید نہ کوئی ہو جائے بھائی ایک بول کے کہنے لگی نہیں حلیمہ تیرا بھی مکی ساڑھے بھی مکی نے اما حلیمہ فرما دیا نہیں تو آٹے بھی مکی میرا بھی مکی تو آٹے بھی عربی میرا بھی عربی پر تو آٹے میرے برگے نہیں میرا تو آٹیاں برگا نہیں کہنے لگی حلیمہ فرق کی ہے فرما دیا نہیں تو آٹے پاک کپڑے پلید کر دیں دینے میرا محمد پلیتا نوی پاک تے پلیتاں نو بھی پاک کر دیں دکا کیونکہ وہ یزکی ہم دیاں شانہ لے کے آیا نا اے مزکی بن کے آیا اے تے سینے چ دل پاک کر دیں دے یاد ہے نا جدو ابو سفیان نے اجے کلمہ نہیں پڑھیا تے مدینے میرے نبی نال معاہدہ کرن آیا تے ام حبیبہ ابو سفیان دی بیٹی تے میرے نبی دی بیوی تے زوجہ محترمہ ام المومنین تے باپ بیٹی دے گھر آیا نا تے جدو بستر تے بیٹھن لگا تے بیٹی نے باپ دے نیچو بستر کھیچ لیا باپ نو خیال آیا جدو باپ بیٹیاں دے گھر آؤں دے نا تے بیٹیاں جہیز والے نویں بستر بچھا دیا نے تے میری بیٹی خورے کو نواں بستر بچھاون لگی ہے پر بیٹی نے بستر اٹھا کے آکھیا باجی بہ جاؤ ابو سفیان نے آکھیا باپ آؤں تے بیٹیاں نویں بستر بچھا دیا بیٹی تو پرانا بھی اٹھا لے تے ام حبیبہ ام المومنین بول کے فرمان لگیاں بستر محمد ہے تو باپ ہے پر ہے کافر ہے نا تے اللہ نے قرآن جو فرمایا کہ انما المشرکون النجس اللہ فرماندہ کہ مشرک پلیت ہوندہ ہے تو پلیت محمد دا بستر پاک ہے ہاں بستر محمد دا نا پاک ہے پتہ لگ گیا ہو دا بچپن تو ہی نبی کریم علیہ السلام دا بستر پاک ہے اما حلیمہ فرما دیا نے تو ہاڑے پاکانو پلیت کر دیں دینے میرا محمد پلیتانو ہی پاک کر دیں دا ہے گرامی قدر حضرات آنڈ گوار دیا عورتیں ہوندیاں ہونے میرے آقا دا مکھوے خودیاں میں کیڑا رنگ پیش کراؤں نوجوانو نوری مکھڑا نال ظلفاں میں دعا کرنا یا اللہ جڑا میرے نہ رل کے بڑے آج خواب چو نوری مکھڑا بھی نظر آوے تے ظلفاں کالیاں بھی نظر ہی آونا ہاتھ اٹھا کے میرے نال نبی کریم دی نعت پڑھو بھائی سارے کھڑے کرو ہاتھ میں انہیں مہینے ہو گئے نا میں نے تو آڑے تے محنت کر دیا مہربانی فرماؤ ہون بھائی میں پچھلے جو میں بھی شاید عرض کیتا سی بابا جی حضور تاجدار چورہ چلی میرے سائیں لجپال فرما دے سان پاٹھ پاوے سونا جڑا کنہ نو کھاوے
تے پاٹھ پاوے وہ زبان جڑی محمد دی نات ہی نہ پڑھے تو مل کے میرے نال پڑھیے نوری مکھڑا نال زلفاں کالیاں بھائی نوری مکھڑا نال زلفاں کالیاں اے نوری مکھڑا نال زلفاں کالیاں اے صدقے واری جان ویکھن والیاں اے صدقے واری جان ویکھن والیاں امام ابن شام نے لکھیا آنڈ گوار دیاں عورتوں اپنے بچوں نو مار کے کہندیاں نے وے بکریاں اتھے چاریا کرو جتھے حلیمہ دیاں چر دیاں ہونے بچے کہندے نے اماں بکریاں اتھے ہی چارنے فرق نہ ہے تیریاں بکریاں میں چارنا حلیمہ دیاں بکریاں محمد چار سبحان اللہ پھر بولیا جو سبحان اللہ نوری مکھڑا نالے زلفاں کالیاں وہ کنہ کو نوری مکھڑا ہوئے گا کہ اما حلیمہ فرما دیا کمرے چلے جانیاں تے چانن ہو جاندے چانن ہو جاندے اما حلیمہ رضی اللہ تعالی عنہ کل 700 بکریاں ہو گئیں 700 بکریاں اما حلیمہ ہو گئی امیر گوانڈ نہ کہ ایک دن کہہ لگیاں حلیمہ ساری برکتہ تو ہی رکھ لینی ہے کیونکہ دروازہ کھٹک دینا اما حلیمہ فرما دیا کون اخی جی بخار ہو گئے کون آجی بچہ بیمار ہے لوگ بیمار لے کے اما حلیمہ دے گھر ہوندے نے ہاسپیٹل کھل گیا علاقے چا ہاسپیٹل کھل گیا نا بیمار ہوندے نا تے اما حلیمہ حضور دا یداللہ والا ہاتھ پکڑ کے نا نہیں بولے سبحان اللہ تو یقین کریا جے نبی پاک دے وصال دے بعد بھی مدینہ دے لوگ آکے نا تے امہات المومنین دے دروازے کھڑکانے پوچھنا کدھر آئے ہو اکھنا اماں جی بیمار ہو گئے ہاں نبی کریم دا تحمد مبارک نے چوڑ کے پانی پلانا رب نے شفا ماں دے دے لیا ایک کوئی آجدی گال نہیں ہے بچپن دے سلسلے جا رہی نے اما حلیمہ سرکار دا ہاتھ مبارک بیمارہ نہ پھیر دینا شفا ماں مل رہی ہیں گرامی قدر حضرات اور تو آکے کہنے لگی حلیمہ ساریاں برکتہ تو ہی رکھ لینی ہے وہ سانوں بھی دے اما حلیمہ نے نا حضور دے قدم مبارک دھو کے پانی دیتا وہ جنہیں جنہیں جا کے پانی استعمال کیتا جدی ایک بکری سی رب نے اجڑاں دے اجڑ بنا دیتے ہیں اعلیٰ حضرت نے ہمیں نہیں فرمایا جن کے قدموں کا دھون ہے آب حیات جن کے قدموں کا دھون ہے آب حیات نوجوانوں اما حلیمہ فرما دیا اجے پنگھوڑے چنے تے ساریاں نا نشانیاں حضور دی نبوت دیاں واضح ہو رہی ہیں آپ فرما دیا نے کہ وہ بھی بیلا آیا کہ میریاں نا 700 بکریاں تے میں گوچ لے کے سرکار نو بیٹھی تے سامنے چان پہ چمکے تے اما حلیمہ فرما دیا کدے میں چان وال ویکھاں تے کدے میں چان وال ویکھاں سننی ماں دا پتر بولے سبحان اللہ او بھی چانے ایک اے بھی چانے پر او چانتے اس چاند دا فرق دساں بولیا جو سبحان اللہ یار قرآن مجید فرقان حمید اندر اللہ نے بڑیاں واضح نشانیاں دسیاں مگر میں تو انہوں میرا دل کردہ پیر باہو دے پہلے کلام چو عرض کر دے ماں عارف ہاند سلطان نے او سے چانتے اے سے چاند دا فرق واضح فرمایا تے آبی رجا فرما دینے چڑھ وے چنا وے کریں رشنائی تارے ذکر کریں دے تیرا ہوں جتھے جنہ اساڈا چڑھ داؤ اتھے قدر نہیں کچھ تیرا ہوں تیرے جائے
چن روزی چڑھے دے سانو سجنا باج اندھیرا اونج دے پیچھے میں اے جنم گوایا او یار ملے ایک پھیرا اما حلیمہ چن وال ویکھ کے فرما دیا جتھے چن ساڈا چڑھدا اتھے قدر نہیں کچھ تیرا ہو تیرے جے چن روز ہی چڑھ دے سانو سجنا باج ہنیرا ہو اما حلیمہ ایک باری چن وال تے ایک باری میں کیڑا رنگ دے میں چکیا حلیمہ جدوں بشاہ ابرار نو او کدے ویکھے چن والے کدے ویکھے سرکار نو اما حلیمہ فرما دیا جدو بکری چر کے آئیاں نا ایک بکری سفید رنگ دی بڑی سونی جی اما ویکھ کے فرما دیا نے شیما اما حلیمہ دے اپنے گھر دے 5 افراد سن ایک حضرت حارث اما حلیمہ دے شوہر ایک اما حلیمہ خود بڑی بیٹی جنہ دا نام خزافہ بنت حارث جنہوں اما حلیمہ شیما کہن دیا سن پیار نال چھوٹی بیٹی انیسہ چھوٹا بیٹا عبداللہ 5 افراد سن اما حلیمہ دے گھر او شیما میرے نبی دی باجی جڑی ساری رات حضور نے سینے تے سلا کے لوریاں سنا دی سی انہا پیار میرے نبی دی باجی میرے نبی نہ کر دی سی نا کدے حضور نے سو جانا تے شیما نے نا اچھی اچھی بولنا اما حلیمہ ڈانٹ کے کہنا نہیں شیما چپ کر ویر سوتا ہے ہولا بول تے کہنا او دے واسطے تے اچھا بولنی ہے جلدی اٹھے میرا دل نہیں لگدا میں لوریاں دے دیا اے او شیما اما حلیمہ فرمایا شیما جی امی انیسہ جی امی عبداللہ جی اما او جڑی بکری نا سفید رنگ دی یہ آج تو بعد میرے محمد دی بکری ہے انہوں مارے کوئی نہ ایدہ دودھ میرا پتر بس محمد پیا کرے گا بکری وہ جدو لاگی نہ میرے نبی دے نامے تو جڑا ہوئی نبی دے جاوے اما حلیمہ فرما دیا پھر اس دن تو بات ہے اس بکری دے چاہ ویکھن والے انہیں ایمیں پہ خوش رہنا اما آشا بھی فرما دیا نا ساڑھے بیڑے کا بکری سی جدو حضور تشریف لے ہوندے سن نا کمرے تے انہیں چپ کر کے نکرے گوڑے چا سر دے کے بے جانا جدو حضور نے باہر تشریف لے کے جانا انہیں کدے ادھر چھلانگا مار کدے ادھر چھلانگا مار شارحین ایت حدیث دی شرح کر دیا فرما دے اصل چو بکری جدو حضور ہوندے سن نا تسلی ہو جاندی سی تے ادب چو بیٹھ جاندی سی جدو حضور باہر جاندے سن نا تے وہ کھیل دی رہندی سی پر صوفیہ فرما دے نہیں ادب تے جڑا کرنا سی ہوتے کرنا سی کر دے سی پر ایک اور بھی وجہ ہے اصل چو حضور جدو اندر ہوندے سن نا تے او نکرے لگ کے نا تے حضور نو بیخ دی رہندی سی جدو سرکار باہر ٹوڑ جاندے سن انہوں بے چینی لگ جاندی سی کدے ادھر سرکار نو ڈھونڈ دی پھر دی کدے ادھر ڈھونڈ دی گرامی قدر اما حلیمہ فرما دیئے جدو بکری لائی نا میں سونے دے نامے ایک دن شام بلے بکریاں چر کے آئیاں تے گوچ فرما دیا میں لے کے بیٹھی جیڑی بکری گزرے حضور نو سجدہ کرے واڑے ویچ سجدہ کرے واڑے ویچ سجدہ کرے واڑے ویچ او بکری آئی تے انہوں ناسی میں سونے دیاں آپ فرما دیاں سجدہ کر کے نا حضور نو تے قدم چمل لگی تے اما حلیمہ فرما دیا میں ڈر گئی میں ماں سا نا کہ کدرے جانور میرے پتر نو نقصان نہ دے وے اما حلیمہ نا اس طرح کر کے نا اس طرح دھکا ماریا تے اما حلیمہ بکری نو فرما دیا جا نہیں ہٹ رہی تے بکری بول کے کہنے لگی حلیمہ دھکے نہ مار تیرا ہی نہیں ساڑھا بھی رسول ہے تیرا ہی نہیں ساڑھا بھی رسول ہے اما حلیمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے ہون میرے گھر دے عجیب منظر ہوگے دروازہ کھڑکیا اما حلیمہ فرما دیا کون آواز ایک قبیلے دے سردار آیا نمبردار آیا چودھری علاقے دے آیا اما حلیمہ نو خیال آیا کہ غریب نہیں سونا تے اپنے نہیں سن ملن آؤں دے ہون امیر ہوئیاں تے ویکھو چودھری ملن آؤں دے نا اما حلیمہ پردے جی فرما دیا کدھر آئے ہو تے بارو آواز ہے حلیمہ سی مشورہ کر کے تینو قبیلے دے سردار نہ بنا دئیے کاش تو سی بول دے سبحان اللہ
سائیں سردار تے تڑپ کے کہندا ہے سارے جگ چوں حلیمہ غریب نہیں سی کملی والے نو لے کے امیر ہو گئی سارے جگ چوں حلیمہ غریب نہیں سی سارے جگ تو حلیمہ امیر ہو گئی رب فضل کیتا او تے بھاگ جاگے سارے جگ دیاں دائیاں دی پیر ہو گئی سارے جگ دیاں دائیاں دی پیر ہو گئی پنگھوڑا ڈھولنا جھولا آپ ہی جھول دائے فرما دیا نیند دا وقت بھی مقرر ہے تیرے انصاف تو بھی پھر صدقے جاواں اما علیمہ فرما دیا نے میرے سینے چ دودھ نہیں سی پکھاں دی ماری سا پر سرکار آئے تے شارحین فرما دے نے انہا اما علیمہ فرما دیا دودھ میرے شکم میں میرے سینے چ آ گیا کہ 10 بچیاں واسطے کافی ہے مگر جدو میں حضور نو اپنے دائیں طرف تو دودھ پلانی ہاں میں پی لین دینے بائیں طرف تو پلانی ہاں تے پین دے ہی نہیں شارحین فرما دینے اصل معاملہ ایسی حضور نو پتہ سی کہ میرا ایک اور چھوٹا بھائی بھی عبداللہ ہے خدا حصہ بھی رکھنا ہے عدل تے انصاف والا نبی ہے نا گود ماں دی ویچی انصاف پہ کر دینے اما حلیمہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے کہ جڑی سرکار دی عمر ہوئی نہ ہن گل سنا ماں 3 مہینے دی عمر مبارک سیرت نگارہ لکھی ہے کہ 3 مہینے دی عمر مبارک سی 2 مہینے دی سی نا جدو ادو حضور اپنے پاؤں تے ہتھاں تے چل دے سن یعنی رڑ دے سن 3 مہینے دی عمر مبارک جدو ہوئی نا تے حضور دیوار نو پکڑ کے ٹر دے سن 6 مہینے دی عمر مبارک چ دوڑ دے سن 9 مہینے دی جدو عمر سی ادو نبی پاک صلی اللہ علیہ وسلم تیر اندازی کر دے سن ساڑھے بچے نو ہوش نہیں ہوں دی تیری ہوش تو ہی صدقے جاواں تیریاں ہوشاں تو صدقے ماہیا 9 مہینے دی عمر تے سرکار تیر اندازی کر دے سن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو پہلا کلام کیتا اس ویلے میرے آقا دی عمر مبارک 3 مہینے میں آج ماں دا دل کردا میرا بچہ بولے سب تو پہلے امی آکھے میرا بچہ بولے ماما آکھے پرواہ کملی والے آؤ جدو میرے نبی نے پہلی بار لب کھولے تے کلام فرمایا تے کلام ایسی اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرتا و اصیلا پہلا کلام میرے نبی اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرتا و اصیلا اما حلیمہ فرما دیا جدوں بھی سرکار میں کوئی چیز پھڑائی یا پھڑی حضور تو میں چیز پکڑانی تھی حضور نے کہنا بسم اللہ تو بولو سبحان اللہ فرما دیا جدو بھی سرکار کو کم کر دیتا تے جملہ لبا مبارکہ تے کی ہوندہ یہ امت نو تبلیغ نہیں بسم اللہ اما علیمہ فرما دیا جب بالکل ہی بچپن سی تے کدے کدے میں کن لا کے سننا تے لبا چی آواز آنی لا الہ گلاں بھی نہیں کر دے پر کلمہ پڑھ دینے چھیڑ کے ذکر لا الہ دھوم مچا گئے حضور بھائی چھیڑ کے ذکر لا الہ دھوم مچا گئے حضور سارا جہاں
محو خواب آکے جگا گئے حضور نوجوانوں جدوں کفر دا ویلا لوگ بتاں دی پوجا کر دے کوئی لا الہ کہنے والا ہے ہی نہیں تے میرے آقا دا بچپن ہے تے بچپن چ جدوں گلاں بھی نہیں کر دے ادوں ہی پڑھ دے نے لا الہ الا اللہ لا اما لیمہ فرما دیا نے بچپن چی گلائیں کی تیاں لا الہ الا اللہ بسم اللہ ساڑھے بچے امی ابو کہنا سکھ دینے میرے آقا کی سکرے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم میرے آقا کی فرما دینے اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ سبحان اللہ بکرتا و اصیلہ اما حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے مجھ میں ایک تصوراتی گل کر لگا 3 مہینے دی عمر وچ دیواراں نو پکڑ کے ٹرنا 6 مہینے دی عمر چ دوڑنا 9 مہینے دی عمر وچ تیر اندازی 9 مہینے دی عمر چ حضور انج دیاں گلاں کردے سن کہ سیانے بھی نہیں سن کردے مجھ اما حلیمہ کول بٹھا کے پوچھا تے ہوئے گا جی ایڈیاں بھی کالیاں ہیں اکھے اما جی پچھلے نبیاں دیاں عمریں ہی بڑیاں لمبیاں سن نوح علیہ السلام نے 950 سال تبلیغ کی تھی 1000 سال نبیاں دیاں عمریں تے سانو تے اللہ نے عمر مبارک بھی ظاہری 63 سال عطا کیتی ہے او دے چو حکم ہے کہ 40 سال نبوت دا اعلان بھی نہیں کرنا پچھے رہ گئے 23 سال انہاں 23 سالاں دیاں راتاں رب نہ جا کے گلاں بھی کرنے گانے پچھے رہ گئے دن انہاں دنہ چ ابو بکر نو صدیق اکبر بھی بنانا ہے عمر نو فاروق اعظم بھی کرنا ہے عثمان نو غنی بھی بنانا ہے علی نو حیدر کرار بھی کرنا ہے بے ذر نو ابو ذر بھی بنانا ہے بلال نو کعبے دی چھتاں تے بھی چڑھانا ہے تے ٹائم تے تھوڑا یہ تے اساں کوئی پنگوڑے چیتے نہیں نہ گزارنا اساں کو پنگوڑے چیتے نہیں نہ گزار جانا مجھ میرا ایمان کہندہ ہے لبیا خدای ہوئے گا کملی والے جلدی جلدی جوانو یا اللہ کیوں فرمایا میں تیری جوانی دیاں قسمان چکنیاں اللہ عمرو کہہ کہ تیری جوانی دیاں قسمان چکنیاں دائیوں پیر میر علی شاہ نے فرمایا آپ فرما دینے کوئی مثل نہ جانی دی کوئی مثل نہ جانی دی رب آپ قسم کھاوے او دی جڑ دی جوانی آکے سونے جلدی جوان ہو میں تیری جوانی دیا قسمہ چاہوں 1,24,000 کم و بیش نبی ایک نبی دی عمر دی بھی رب نے قرآن چا قسم نہیں چکی یا کسے کتاب چوی ایک کوئی سونا میرا تو ہڈا لعمرو کا کہہ کہ رب دی جوانی پکیزہ جوانی دی قسمہ چوکدہ ہے اما حلیمہ فرما دیا 3 مہینے دی عمر مبارک تے میں کوئی کام پہ کراں تے میں ویکھیا حضور نے ایک ہاتھ مبارک زمین دے نہ لگایا ایک دیوار نہ تھی اٹھ کے کھڑے ہو رہے آپ فرما دیا میں نے خیال آیا سونا کدھر ڈگ نہ جاوے میں کام چھڑ کے دوڑی تے حضور ٹر پہ ہاں آج گھر جا کے اپنی امی نو پوچھا جدو میں پہلے دن ٹریا سا تے امی جی توہانو کی ہویا سی تے ماں کہے گی پتر بیٹھ میں تینو دساں جدو پتر ٹر دینے نا تے ماما نو انج لگدا جو میں اسی دوبارہ جوان ہوگی جس دن پتر ٹور دینے ماما تاریخاں لے کے رکھ دیا ماما اس دن پتران دے صدقے دن دیا ماما اپنی ماں نو فون کر دیا نے ماں کہہ دیا جو میرا مٹھو ٹورے آج میرا پپو بولے تیرا پپو تے مٹھو بولے تے ماں نو چاہ چڑھ دے تے بیڑا حلیمہ دا ہوئے ٹور دا خدا دا ماہی ہوئے کائنات ایویں دی ماں تے ایویں دا پتر کوئی نہیں جدو سرکار ٹورے ہومن گے او یار اسی ٹوریے زمین تنگ پہ جاندی ہے جدو کملی والا ٹور دے نا تے انج لگدا جی زمین محمد دے قدم چوم کے چک کے آپ اگے رکھ دیئے او تے ایڈی مٹھڑی جی چال چل دے کہ خدا دے کعبے دے بیڑے چ ٹورے نا رب دے گھر دے بیڑے چ تے اللہ بھی فرماتا لا اقسم بہذا البلد
مینوں قسم انہاں گلیاں دی جڑیاں تیریاں تلیاں چمی جاندیاں نے تے گلی چ ٹرے رب پورے شہر دی قسم اٹھا لیندا ہے گلی دی نہیں رب پورے شہر دی قسم اٹھا لیندا ہے تے ایڈی مٹھڑی چال چلدا ہے تے پھر ویڑا حلیمہ دا ہوئے آہا اما حلیمہ دوڑ کے جا کے نا میرے ماہی نے اٹھا کے نا کہ اما حلیمہ ہن عربی دی لوری سناون لگ پئی حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار کرتو شریف چورا شریف دے عظیم خلفاء وچوں آپ نے نا پنجابی وچ اما حلیمہ دی اس عربی دی لوری دا تذکرہ فرمایا ہے میں بھی کراں بھائی سناواں اما حلیمہ دی مٹھی جی لوری آپ فرماتے ہیں اما حلیمہ کہندیاں وے باقیاں چالاں وے باقیاں چالاں والیا ذرا ہولی قدم اٹھایا کریں وے باقیاں چالاں والیا ذرا ہولی قدم اٹھایا کریں کھیڈ ل میری گود اندر کہ تم بار نہ کھیڈن جایا کریں متھا چم کے فرما دیا انہیں وے تو چڑھے جوانی خیر دی اینو نظر نہ لگے غیر دی کہ میں بھی منا کے بیخ لماں کہ تم کدے کدے رس جایا کریں کہ میں بھی منا کے بیخ لماں کہ تم کدے کدے رس جایا کریں کوئی ہے کائنات جڑا آکھے میرے نہ رسول رس جاوے نہیں نا ایک کوئی حلیمہ جڑی کہندی سی تو رس پھر ویخ میں تینوں کی میں چوم چوم کے منوں نہیں ہاں میں بھی منا کے ویخ لما تو کدے کدے ہی رس جایا کر گرامی قدر حضرات اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دے میں گھر دا کی رنگ تے نقشہ پیش کراں لو بھئی میں جے گل شروع ہی کی تھی تے ٹائم ختم ہو جاندہ ہے آج میں شروع ہی کرنا گل نوجوانوں اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دے بیڑے چا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جدو پل رہے او بھی ویلے آئے کہ جدو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم تیر اندازی کرن لگ پہ کھیڑن لگ پہ نا اپنے بیلیاں دینا ایک دن سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اما حلیمہ رضی اللہ تعالی عنہا دے نالنا باہر نکلے گلی وچ تے اپنی امی نو کہہ لگے امی جی کل نا میں بھی بکریاں چارن جانا ہے ایک دن سرکار گئے باجی شیمہ دے نال تے اما حلیمہ ڈھونڈ دی بھی پھرے تے سرکار نظری نہیں آئے اما حلیمہ کہندی سی نو دھوپے نہ لے کے جاویں کدی بھی دھوپے نہ لے کے جاویں رنگ گورا ہے نہ لے کے جاویں دھوپے شیمہ لے گئیاں باہر جو اما حلیمہ ڈھونڈ لگی ہے کدے اس پہاڑی تے کدے اس پہاڑی تے آوازہ دے دیا رشیمہ محمد عبداللہ انیسہ سارے نو آوازہ دے دیا کوئی آواز نہ ہوئے اما کہن دی میرا دل دھڑک دے پتہ نہیں سونا کتھے گیا ہوئے آپ فرما دیا میں ڈھونڈ دے پہاڑی دے اوپر چڑھی تے دیکھا دوسری طرف سرکار تے شیمہ سارے بچے اما حلیمہ آگ دے شیمہ نو ڈانٹ دیا نہیں شیمہ تینو میں آکھیا سی نو دھپے نہ لے کے جاویں تے شیمہ مسکرائی جا رہے اما ڈانٹے تے وہ ہسے اما حلیمہ بڑا غصہ کر کے فرما لگی میں تینو ڈانٹ رہی ہے تے تو ہس نہیں ہے کیوں لے کے آئی ہے میرے پتر محمد نو دھپے شیمہ کو بول کے پتہ کی کہن دیا اما جی انو دھپتے کوئی نہیں لگ دی فرما دیا کیویں شیمہ کہن لگی او بیخ اما حلیمہ فرما دیا میں بیکھا تے بدل دا ٹکڑا تے شیمہ ہاتھ جوڑ کے کہن لگی امی غصہ نہ کر بدل دا ٹکڑا محمد دے سر تے رہندا اے ٹر دے تے بدل ٹر دے اے روک دے بدل بھی روک دے انو دھوپ لگ دی نہیں اے جدو ٹر دے تے بدل بھی ٹر دے نہیں رک دا بدل ٹر دے بدل رک جان دے اللہ نے قرآن نے فرمایا وَذَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ اللہ فرما بنی اسرائیل تے بدل سایہ کر دے سن ایڈی بے وفا قوم تے بدل سایہ کر سکتے ہیں خدا دے محبوب تے نہیں کر سکتے
لو بھائی میرا دل تے آج ایسی میں تو انہوں بچپنے مصطفیٰ تے سارا میں آیت بھی ایسے زمانے پڑھی سی مگر وقت مک گیا اگلے جمعے اتھو ہی گل شروع کر لوانگے پھر اللہ اے تیسرا جمعہ انشاءاللہ حضور دے بچپن تے ہو جائے گا اگلے جمعہ انشاءاللہ تو انہوں اس تو اگلا بچپن رسول سناوا گے اللہ تعالیٰ میری توڑی حاضرین قبول فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین